رب وکھاوے اکھی نال شانا ساوا روزہ محمد دا پیارا رب وکھاوے اکھی نال شالا ہے مدینہ منور مقدس جتھے وسدا نبی کملے والا ہے مدینہ منور مقدس جتھے وسدا نبی کملے والا جتھے مسکن نبی دا ہے عائشہ دا گھر لے بول یار جتھے مسکن نبی نبی دا ہے عائشہ دا گھر جتھے مسکن نبی دا ہے عائشہ دا گھر جتھے مسکن نبی دا ہے عائشہ دا گھر اتھو لنگ دے ادب نال شمس و قمر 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 ستے سائی نال ادب صدیق عمر بول صدیق عمر ستے پھر میرے نبی دے نال کیا انہاں دی اچھیاں شانہ ہیں کیا انہاں دے جناب مقام ہیں جنہاں دی شانہ رب دا قرآن دسے تے میرا سونا مٹھا مدنی جوان سبحان اللہ میرے دوست بس انشاءاللہ زندگی باقی ملاقاتاں باقی میں اس واسطے مختصار نہ کیتے نماز